او منگتے صاحب کمال ہو گئے جنہ بننا خیر سیانہ تو او منگتے صاحب کمال ہو کئی حیدر شاہ کئی چاچڑا دے لج پالو گئے اور کئی بن گئے کتب مرو دے اور کوئی چورا تو ابدال ہو گئے وہ دی نسلہ تر منظور گیاں جت راضی پیر سیال ہو گئے اویا جاوے کو اویا جاوے کو پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے بڑے آیا پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا
لجپالا دا لجپالا دا لجپال دی دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ اور خصوصاً بالخصوص جس جانے پیر سیارہ میں او کر قائم مثال چھڑے دے جس جانے پیر سیارہ میں او کر قائم مثال چھڑے دے پر قائم مثال چھڑے دے او موئے دیدے مدتاں دے ایک چھٹ جبال چھڑے منظور دے پس چھوڑے او دکھ سارے جال چھڑے دے ہکا چھاتڑی تو رادی او دو پالج پال چھڑے لگ
جنہ پنیا خیر سیالاتوں او منگتے سب کمال ہو گئے جنہ پنیا خیر سیالاتوں او منگتے سب کمال ہو کئی حیدر شاہ کئی چاچڑا دے لج پالو گئے اور کئی بن گئے کتب مرو دیا دے اور کوئی چورا تو ابدال ہو گئے وہ دی نسلہ تر منظور گئیاں جت راضی پیر سیال ہو گئے اویا جاوے کو پیر سیال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے بڑے آیا پیر سیال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا میرے پیر سیال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا میرے پیر سیال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ آیا میرے پیر سیال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ آیا میرے پیر سیال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ آیا میرے پیر سیال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نوے کو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا کمر سونے دا نال ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا کمر سونے دا نال ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال ویکھو رنگ لگ گئے او من کبھی کوئی لال تو باتے کوئی لال تو باتے کوئی میرے سامنے
لجپالا دا لجپال جی دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ اور خصوصاً بالخصوص جس جاوے پیر سیارہ میں او کر قائم مثال چھڑے دے جس جاتے پیر سیارہ میں کر قائم مثال چھڑے دے پر قائم مثال چھڑے دے او موئے چیزے مدتاں دے ایک چھٹ جبال چھڑے منظور جے پس چھوڑے او دکھ سارے ڈال چھڑے نے ہکا چھاتڑی تو رادی او جدو پالج پال چھڑے
خیر سیالہ تو او منگتے صاحب کمال ہو گئے جتنا پھننا خیر سیالہ تو او منگتے صاحب کمال ہو گئے میرے علی کئی حیدر شاہ کئی چاچڑا دے لجپالو گئے اور کئی بن گئے کتب مرو دے او کوئی چورا تو ابدال ہو گئے او دی نسلہ تر منظور گئیاں جت راضی پیر سیال ہو گئے او آجا ویکھو او آجا ویکھو پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے بڑے آیا پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او آیا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او آیا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او آیا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا کمر سونے دا نال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا کمر سونے دا نال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے او من کبھی کوئی لال تو باتے کوئی لال تو باتے کوئی میرے سامنے آوے میرے سامنے آوے میرا پیر سیال تو باتے لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے لجپالا کرم کما چھڈیا لجپالا کرم کما چھڈیا لجپالا کرم کما چھڈیا لجپالا کرم کما چھڈیا رنگیاں نوں رنگ نہ چھڈیا لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او آجا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے او ویکھو رنگ لگ گئے آیا کمر سونے دا نال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے
او کر قائم مثال چھڑے دے جاتے پیر سیال آوے کر قائم مثال چھڑے دے کر قائم مثال چھڑے دے او موئے چیزے مدتاں دے ایک چھٹ جوال چھڑے منظور جے پس چھوڑے وہ دکھ سارے جال چھڑے دے ہکا جھاتڑی تو رادی تو پالج پال چھڑے آجا میرے پیر سیران دی دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے لج پالا دا لج پالا دا لج پال دی دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے سیدین مبارک آیا سیدین مبارک آیا سیدین مبارک آیا ایسے کرم تکیتا کھایا مبارک آیا ایسے کرم تکیتا کھایا میں ہم غریب بنگال سے دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے میں ہم غریب بنگال سے دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے آیا میرے پیر سیران سے دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے لج پالا دا لج پال دی دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے لج پالا دا پال دی دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے لج پالا دا دیکھو رنگ لگ گئے دیکھو رنگ لگ گئے دور ہے میرے دور ہے میرے سب ٹکڑے میرے دور ہے میرے ٹکڑے میرے ملنی نہیں ملنی منظور مثال دی دیکھو رنگ لگ گیا دیکھو رنگ لگ گیا میری منظور مثال دی دیکھو رنگ لگ گیا دیکھو رنگ لگ گیا جنا پنیا خیر سیالہ تو
او منگتے سب کمال ہو گئے جنہ بننا خیر سیانتو او منگتے سب کمال ہو کئی حیدر شاہ کئی چاچڑا دے لج پالو گئے اور کئی بن گئے کتب مرود آدھے اور کوئی چولا تو عبدال ہو گئے وہ دی نسلہ تر منظور گیاں جو تیرازی پیر سیال ہو گئے او آجا ویکھو پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے بڑے آیا پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا میرا پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا میرے پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ آیا میرا پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ آیا میرا پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ آیا میرا پیر سیال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا کمر سونے دا نال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے آیا کمر سونے دا نال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے وہ لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے او من کبھی کوئی لال تو باتے کوئی لال تو باتے کوئی میرے سامنے آوے میرے سامنے آوے میرا پیر سیال تو باتے لج پالا دا لج پال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے أعوذ بالله من الشيطان الرجيم
ومن أنعم الله عليهم من النبيين والصديقين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما الله أكبر الله أكبر قل أعوذ برب الناس ملك الناس قل أعوذ برب الناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم جزاکم اللہ. جناب ذوالفقار قاری ندیم باسط سیالوی صاحب تلاوت کلام مجید تاریخی اور عظیم الشان شیخ الاسلام والمسلمین رضی اللہ تعالیٰ عنہ سرزمین کھیبہ تے سجی ہوئی عظیم کانفرنس دا آغاز کر رہے سن. خدا کا ذکر کریں اور ذکر مصطفیٰ نہ کریں. مسلم ہاں میری ہستی دا عنوان حضور تے نات ہے. میں توڑے غزلہ نہیں لکھدا میری جان حضور تے نات ہے. میرے دادیاں تے پردادیاں دی پہچان حضور تے نات ہے. میرا خضر ایمان بکاؤ نہیں ایمان حضور تے نات ہے. اب یہ نات اور مناقب بحضور شیخ الاسلام والمسلمین رضی اللہ تعالی عنہ جناب غلام حسنین رضا سیالوی صاحب درباری ثناخان آستانہ چشت آستانہ مقدسہ سیال شریف جناب حسنین رضا سیالوی. ولیوں کا راجہ ولیوں کا راجہ ولیوں کا راجہ خواجہ قمرانی میرا مرشد مہاراجہ. ولیوں کا راجہ خواجہ قمرانی میرا مرشد ولیوں کا راجہ خواجہ قمرانی میرا مرشد مہاراجہ. ولیوں کا راجہ پھولوں کا سہرا پھولوں کا سہرا تیرے سر پر پھولوں کا سہرا تیرے سر پر پھولوں کا سہرا. خواجہ قمرانی میرا قرآن تیرا چہرہ پھولوں کا سہرا. خواجہ قمرانی میرا قرآن تیرا چہرہ چاندی کے تالے تیرے در پر چاندی کے تالے تیرے در پر چاندی کے تالے. خواجہ قمرانی ہے ازل سے لاج والے چاندی کے تالے. خواجہ قمرانی ہے ازل سے لاج والے چاندی کے تالے. اور میں بدل چکر لجبال لگردنی لجبال لگردنی. چاندی کے تالے تیرے در پر چاندی کے تالے. خواجہ قمرانی ہے ازل سے لاج والے چاندی کے تالے. باجے حبیرہ باجے حبیرہ سیال شریف عاشقوں کا ہے مدینہ.
जे हबीला शाम शरीफ आशिकों का मदीना आए दीवाने तेरे दर पर आए दीवाने हो जाते मंगते बादशाही को क्या जाने आए दीवाने खा जाते मंगते बादशाही को क्या जाने आई है सैया तेरे दर पर आए हैं सैया ख्वाजा कमरों आज बकरो सबकी भैया आए हैं सैया सपनों महज फकीर से उधर जान सुजान के आए सपने दरजान सुनान के आए वो नहीं ताजिया कोई लजपाल मिला हर दुनिया छाड़ते आए सकुदर को खाली ना मोड़ी असदों कौन के आए आज सब कद बिना भी चस जासी कई वसुदे भारते आए और कोई दिल दिया तारा नहीं वो माया कोई दिल दिया तारा नहीं वो अब निभावी ढोला मैं बचे तेरे दर पर आए हैं सैया ख्वाजा कमरों आज पकड़ो सबकी भैया आए हैं सैया ख्वाजा कमरों आज पकड़ो सबकी भैया आए हैं सैया कोई चम दिया नहीं ओ माया डोलना कोई चम दिया नहीं वो छड़ीला चन ढोला गाँव भरी दिया लाजाने वो छड़ीला चन ढोला भरी दिया ना जानी आए हैं सैया तेरे दर पर आए हैं सैया मेहरबानो सुल्तानो तजीशानो ओ दे करम कमाने भला होए सुल्ताना वट करम कमानी भलायो कक्का चुल दे फड़ बख्त मेरे कक्कू लख बनाए भला होवे कलर शोर जमीन ते मेहरबाना बूटे करम दे लानी बलावी पता सारा
سردار نو کیتا نادا پردے وگے وانی بلوری آئے ہیں سیاہ آئے ہیں سیاہ رنگ سوالا وہ دنیا جان دیے کمر سیالا دنیا جان دیے کمر سبحان اللہ جمیں مہر علی تے کیتا ہے اج کرم کمات تیرا حق بندا ہے گم نام تے اجڑیاں پجڑیاں نو اج سینے لا تیرا حق بندا ہے اسی سڑ گئے ہیں تیری اوتر وچ سکھ خضر دلا تیرا حق بندا ہے تیری جد تے نسل تے کمی ہے میری آس پجا تیرا حق بندا ہے میں انتہائی ادب نال اپنیاں ماما بہناں نو عرض کراں گا کہ وہ ایک تے تشریف رکھن گیاں دوجا اپنی جیباں دا بھی خیال رکھن گیاں ادب نال بیٹھن شور نہ کرن جناب صاحبزادہ سید محمد طاہر شاہ صاحب چشتی حمیدی سیالوی اپنے خوبصورت ملفوظات کو نوازن کے اولاد حضرت شاہ جیمنا جناب سید محمد طاہر عمر شاہ صاحب چشتی حمیدی سیالوی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا رحمت للعالمین قال اللہ تعالی فی کلامہ بسم اللہ الرحمن الرحیم اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وعلی اصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ اہل کھیوا اور تمام آمن والے غلامان پیر سیال نو آج اپنے شیخ کامل دی زیارت دی لکھوکھا مبارکہ ہومین اہل کھیوا مبارک باد مستحق ہیں کہ آج اتنی خوبصورت اور عظیم الشان شیخ الاسلام کانفرنس دا انعقاد کر کے انہوں نے اپنے شیخ دے حضور اپنا نذرانہ عشق و محبت پیش کیتا ہے سبحان اللہ اے شیخ الاسلام کانفرنس اپنے شیخ دی بارگاہ وچ ہر مرید اور ہر غلام دا نذرانہ عشق و محبت و عقیدت ہے لہذا میں شکر گزار ہاں اہل کھیوا دا کہ جنہاں نے کانفرنس تے کھیویاں لیا کرائی ہے لیکن تمام غلاماں نو وچ دعوت دے کے اپنے پیر دی زیارت دا موقع دیتا ہی نے سبحان اللہ میرے دوستو اسی اہل سنت جماعت حقیقی طور تے علی اسی اہل نسبت آئے اسانو جیڑا نظریہ دیتا گیا ہے خصوصاً حضور پیر سیال غریب نواز نے جو سانو عشق و محبت دا نظریہ اور عقیدہ عطا کیتا ہے او دے مطابق کہ جس شے دی بھی نسبت محبوب نال ہو جاوے جس شے دی نسبت
کریم آقا دے نال ہو جاوے جس شے دی بھی نسبت در مصطفیٰ دے نال ہو جاوے میرے پیر سیال دا حکم ہے اے آپ دا نظریہ ہے اے عقیدہ ہے اور ہر غلام نو آپ نے حکم دیتا ہے کہ جس شے دی نسبت در مصطفیٰ نال ہو جاوے اس نال تہاڈا تعلق ہو جائے سبحان اللہ میرے دوستو نسبت بڑی چیز ہے اسی چونکہ اہل نسبت ہے کائنات میں ایسا عقیدہ ایسا عشق ایسی محبت ایسا نظریہ کسے کول کوئی نہیں جیسا سانو اللہ نے عطا کیتا ہے اسی اہل نسبت ہے کہ جس شے دی بھی نسبت جس شے دا تعلق حضور نال ہو جاوے کائنات میں واحد جماعت اسی ہیں اسی مندے ہیں چاہے او دا تعلق اہل بیت دی صورت میں ہوئے تو اسی اہل بیت دے بھی غلام ہو جانے ہیں جی اصحاب محمد دی صورت میں ہوئے تو اسی اصحاب محمد دے بھی غلام اللہ سبحان اللہ نسبت بڑی چیز ہے کائنات میں سب تو وڈا دروازہ سب تو اچا دروازہ اور سب تو اعلیٰ دروازہ میرے مصطفیٰ دا ہے جدن کسے چیز دی نسبت حضور نال ہو جاوے اسی چیز نہیں سے بیک دے اسی نسبت بیتے آئے کہ جی میں کائنات سب تو اچھی ذات میرے کریم آقا دیئے جی دی نسبت حضور نال ہو جاوے وہ بھی اسے طرح اچھی ہو جاندی لے سبحان اللہ میرے دوستو جنہ دوستوں نے جاتے ہیں کہ بیت اللہ دی سعادت حاصل کیتی ہے اتنے ایک پتھر ہے جنہوں حجر اسود آکھا جاندہ ہے جیدہ بوسا لیا جاندہ ہے میرے دوستو یاد رکھو اے وہ پتھر ہے جیڑا حضرت آدم علیہ السلام جنت وچو اپنے نال لے کے آیا میں تو نسبت دی گال دسنا چاہنا کہ نسبت کس طرح اعلیٰ کر دیئے کس طرح اچھا کر دیئے او پتھر جیڑا حضرت آدم دے سینے نال لگا جنو حضرت آدم دی نسبت ہو گئی جنو سینہ آدم دے نال تعلق ہو گیا اللہ نے اس پتھر نو کی شان عطا کیتی اللہ پاک نے اس پتھر نو سینہ آدم دی وجہ تو حضرت آدم دے سینے نال نسبت دی وجہ تو اے مقام عطا کیتا کہ آج حجر اسود اللہ دے گھر دے وچ کعبۃ اللہ میں جڑے ہوئے ہیں اور قیامت تک جس بندے بھی کعبۃ اللہ دا سفر کرنا ہے اور حج بیت اللہ دی سعادت جس نو بھی حاصل ہونی ہے اس پتھر نو جب تک اس چمڑا نہیں ہوتا بیت اللہ دا حج مکمل نہیں ہونا میرے دوستو حضرت آدم تو میرے مصطفیٰ دی شان آلہ ہے کہ پتھر حضرت آدم دے سینے نہ لگ جاوے جس پتھر نو حضرت آدم دے سینے نہ نسبت ہوئے اللہ اس نو اتنی اچھی شان عطا کرے کہ میرے مصطفیٰ تے حضرت آدم تو آلہ ہیں کہ آدم دے سینے نال پتھر لگے تے پتھر عظمت والا تے میرے مصطفیٰ دے سینے نال جو صدیق لگا تے صدیق بھی عظمت والا ہی نے جے میرے مصطفیٰ دے سینے نال عمر لگے تو عمر بھی عظمت والے جے میرے مصطفیٰ دے سینے نال حضرت عثمان لگے تو عثمان بھی عظمت والے جے میرے مصطفیٰ دے سینے نال مولا علی لگے تو میرے مولا علی بھی عظمت والے دیکھو نا ایک پتھر نو جے ایک نبی دے سینے نال نسبت ہو جاوے تے اللہ اس نو پاک کرتا ہے انو شان عطا کرتا ہے انو اچھی شان نصیب ہو جاندی ہے کہ آدم دے سینے نال پتھر نو اے شان ملے تے اللہ دی قسم ہے کہ صدیق جنو میرے مصطفیٰ دے سینے نال نسبت ہو گئی کائنات وچ بھی کوئی او دے شان نو ناپ تول نہیں سکتا اللہ کمال ہے جی کمال ہے یہ میرے کریم آقا جدو معراج تے تشریف لے گئے میں اپنے حضور دے ملفوظات تو اندسنا چاہنا میرے حضور پیر سیال غریب نواز دے الفاظ نے آپ فرمائیں شاہ جی نسبت بڑی چیز ہے جے نسبت ادنا نال ہو جاوے شے ادنا ہو جاندی ہے تے جے نسبت اعلیٰ نال ہو جاوے تے شے اعلیٰ ہو جاندی ہے جے نسبت پاکا نال ہو جاوے تے چیز پاک ہو جاندی ہے آپ فرمائیں کہ مدینہ پاک وچ اس موتی نے کئی جتیاں سیتیاں ہن کئی جتیاں سیتیاں لیکن ہر جتی نو اے شرف حاصل نہیں ہے جیڑی جتی میرے کریم آقا دے قدمہ میں چاہیے جس جتی نو میرے کریم آقا نے پسند کیتا اور اپنے پیرہن مبارک اپنے پاؤں مبارک اس جتی وچ پائے جیڑی جتی میرے حضور دے قدمہ میں چاہ گئی میرے حضور کا میں نے رو یہ شان ہے کہ جبرائیل میں تلے لے گیا اللہ پاک دے محبوب دے تلوے نال جتی خدا دے عرش پڑ گئی کیا بات ہے کیا بات ہے جبرائیل تلے رہ گئے
لیکن وہ جتی میرے حضور کریم آقا دے تلوے نہ لگی ہوئی جائی، میرے حضور دے پیرا نہ لگی ہوئی جائی، جے جتی میرے حضور دے پیرا نہ لگ جاوے وہ جتی خدا دے عرش تک پڑ جاندی ہے، تے جیڑا صدیق میرے حضور دے سینے نہ لگ گیا۔ اللہ اکبر، یاد رکھو نسبت بڑی چیز ہے، نسبت بڑی چیز ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تلوے دے نال لگی ہوئی جتی خدا دے عرش تے اپڑ دی ہے، تو پھر جڑا صدیق میرے حضور نہ رل گئے وہ آج بھی میرے کریم آقا دے مزار وچ نال ہے، وہ عمر بھی آج نال ہے۔ میرے دوستو سانیو تے پیر سیال نے نظریہ عشق و محبت عطا کیتا کہ یاد رکھو جس نال پیار ہوئے، جس نال محبت ہوئے، جس نال عشق ہوئے، او دی گلیاں نال بھی پیار ہوئے، او دے سنگتیاں نال بھی پیار ہوئے، او دی بیلیاں نال بھی پیار ہوئے، او دے بالا نال بھی پیار ہوئے، او دے شہر دی مٹی نال بھی پیار ہوئے۔ اسی او جماعت ہاں کہ جنہاں نو نبی کریم دے شہر نال بھی پیار، حضور دی آل نال بھی پیار، حضور دے بیلیاں نال بھی پیار، حضور دی گلیاں نال بھی پیار، اس شہر دی مٹی نال بھی پیار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے دوستو صدیق اکبر حضرت مولا علی پاک دی بڑی شان ہے، بڑی شان ہے۔ میرے حضور فرماندے ہیں مولا علی دا بڑا مقام ہے، بہت اچھی شان ہے کہ آپ نبی کریم دے بستر تے ستے۔ اے میرے حضور دے الفاظ ہیں، آپ فرماندے ہیں شاہ صاحب مولا علی دی بڑی شان ہے، بڑا مقام ہے کہ او میرے کریم آقا دے بستر تے ستے، جیڑا حضور دے بستر تے سوے، جیڑا کریم آقا دے بستر مبارک تے سوے، اگر او عظمت والا ہے تے جیدی جھولی وچ میرے حضور نے خود سے رکھ کے آرام کیتا۔ وہاں صدیق تیری شان، وہاں صدیق تیری عظمت۔ میرے دوستو دروازہ مصطفیٰ تو کسے نو کچھ ملیا، کسے نو کچھ ملیا، کسے نو کچھ ملیا، سب دی شان آلہ، سب دا مقام آلہ، پر کائنات دی ساری عزتاں صدیق دی جتے تو قربان۔ جدو صدیق دی واری آئی تو صدیق دی گود وچ میرے حضور دا سر بھی آ گیا، میرے حضور دی دستار بھی آ گئی۔ اللہ اکبر کبیرہ، سبحان اللہ۔ میرے دوستو جیڑا حضور کریم آقا سلم دی گود ای سمے، واہ واہ، جیڑا میرے مصطفیٰ دے سینے تے سمے، اسی اس حسین دے بھی نوکر آئے۔ تیرے اور میرے بال دی کی شان کہ ساڑے بال جدو سمیڑ تے بسترے دے سمیڑ، چار پائی اور بیٹھ تے سمیڑ، پر زہرا دے بیٹے دی شان ہے کہ جدو انہوں نیند آندی آئی میرے مصطفیٰ دے سینے تے آرام کر دیا، میرے کریم آقا دے سینے ادھر تے آرام کرے۔ میرے پیر دا نظریہ ہے، میرے پیر دا عشق ہے، میرے پیر دا عقیدہ ہے کہ یاد رکھو جیڑا نبی دی گود سہ جاوے اودا بھی نوکر ہو جاتے، جے دی گود وچ میرا مصطفیٰ سے رکھ کے اودا بھی نوکر ہو جاتے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ میرے حضور فرماندے ہیں واہ جی واہ، حسین پاک دی بڑی شان ہے، بڑی عظمت ہے کہ انہوں نے نبی کریم اپنے موڈیاں تے بہایا، بڑی شان، بڑی عظمت ہے مولا حسین دی کہ میرے حضور نے اپنے موڈیاں تے بہایا۔ آپ فرماندے جیڑا حضور دے موڈیاں تے بہ جاوے، جیڑا کریم آقا دے موڈیاں تے سواری کرے، او بڑی شان والا، بڑی عظمت والا، بڑے مقدرہ والا کہ انہوں نبی پاک دے موڈیاں تے باندھا شرف حاصل ہویا۔ آپ فرماندے شاہ جی بڑے بھی تے ویکھو نا، او جڑا حضور دے موڈیاں تے پوے او شان والا ہے تے جے دے موڈیاں تے میرے حضور خود بہ گئے۔ سبحان اللہ۔ او بھی بڑی شاناں والے، کیا کہہ او بھی بڑی عظمتاں والے۔ میرے حضور پیر سیال فرماندن کہ جنوں حضور کریم آقا دے موڈیاں تے باندھا شرف حاصل ہوے حضور دی نسبت نال، جے او آلہ ہے تے مڑو بھی آلہ ہے جے دے موڈیاں تے تاجدار مدینہ سفر کردے پین۔ بسم اللہ۔ کائنات وچ صدیق اور حسین نو بڑیاں اے دو نرالیاں شاناں ملی ہوئی ہیں۔ صدیق اور حسین دے وچ مولا حسین نو سواری بنن وچ جڑا مقام ملیا او کوئی اور کسے نہیں ملیا دنیا وچ۔ حسین ورگا سوار کوئی نہیں، دنیا وچ حسین ورگا سوار کوئی نہیں، صدیق ورگی سواری کوئی نہیں۔ صدیق دے موڈین میرے حضور اتے بیٹھے نے، نبی پاک دے موڈین میرے حسین اتے بیٹھے نے۔ اسی سنی پیر سیال دے غلام
جیڑا حضور دے موڈیاں تے بوے اسی او دے بھی نوکر آئے تے جے دے موڈیاں تے میرے کملی والے آ جاویں اسی او دے بھی غلام ہو جاندے میرے دوستو میرے پیر سیال نے دسیا کہ جس شے دی نسبت حضور نال ہوندی جاوے او دے نال تو جڑدا جا اس نال تعلق بنا او دا غلام ہونا جا میرے دوستو صدیق اکبر کائنات دے اے شرف اے عظمت اے مقام میرے صدیق نو حاصل ہے کہ جس رات ہجرت دا وقت آیا ہجرت دی رات میرے حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے وہی بھیجی سونیا بسترے تے علی نو سما دے تے آپ سیدنا صدیق اکبر دے دروازے تے چلا جا ساری کائنات نو حکم ہے ساری کائنات نو حکم ہے کہ جاؤ در مصطفیٰ تے جاؤ در مصطفیٰ تے جاؤ در مصطفیٰ تے کوئی سید ہے کوئی امتی ہے کوئی آلہ ہے کوئی ادنا ہے سب نو حکم ہے جاؤ در مصطفیٰ تے وہ صدیق تیری شان میرے مصطفیٰ نو حکم ہے جا صدیق دے دروازے تے اے صدیق دی شان ہے کہ میرے حضور کریم آقا ہجرت دی رات سیدنا صدیق اکبر دے دروازے تے آئے میرے دوستو ایہی سبق ایہی عشق و محبت نظریہ آج تو ہم سکھاون اور سمجھاون واسطے میرے حضور پیر سیال غریب نواز خود تشریف لے آئے اور آپ میں نے حکم دیتا کہ اپنا تو تعارف بھی کراونا ہے تو سارے دوستوں نے پتا ہے میرا گھر شاہ جیونے ہے میں تقریباً 17 سال گل بڑی میں پکی تے پیٹی کرندا پیا 17 سال میں بھی تابوت چائن 17 سال میں بھی زلجنا تے جلوسے گیا 17 سال میں بھی ماتم کیتا ہے پر اے جڑا اج میں نبی دا نوکر نبی دی آل دا نوکر اور نبی دا یارہ دا نوکر بنے کھلوتا میرے پیر سیال دا کرم ہے میرے اوپر سبحان اللہ سبحان اللہ میرے حضور پیر سیال غریب نواز دے دروازے تے جو میں گیا تے انہاں مینوں سمجھایا شاہ جی راہو چنگا ہے جتھے نبی پاک دی آل دی بھی غلامی ملدی ہوئے تے نبی دے یارہ دی بھی غلامی ملدی ہوئے اپنا عقیدہ درست کرو اپنا عقیدہ درست کرو ایک عقیدہ ہویا ایک ایڑی محبت ہوئی کہ ایک نو مننا دوجہ نو نہ مننا آپ فرمایا اگر انہاں دی دشمنیاں ہوندیاں لڑائیاں ہوندیاں جھگڑے ہوندے کہ کیا نبی پاک مولا ابو بکر دی دین نال شادی کرے نا آپ فرمایا جے دے نال رشتہ کیتا جاوے جس کو رشتہ لیا جاوے یا دیتا جاوے انہاں نال پیار ہوندا ہے محبت ہوندی ہے انہاں دے نال دشمنی نہیں ہوندی آپ فرمایا کہ مولا علی نبی پاک دے داماد ہیں بڑی شان بڑی عظمت ہے بڑا اعلی مقام ہے کہ مولا علی نبی دا داماد ہیں حضور دا داماد ہیں جیڑا حضور دا داماد ہو جاوے او تے شانہ والا ہے تے جے خود میرے کریم آقا داماد ہو جاوے وہ بھی شانہ والا ہے میرے حضور پیر سیال غریب نواز دے اس نظریے نو اپناؤ کہ جب تک حضور دی اہل بیت نال پیار ہوئے اور صحابہ نال نہ ہوئے تو اے بھی ادھورا ایمان اور صحابہ نال تعلق ہوئے اور اہل بیت نال تعلق نہ ہوئے اے بھی ادھورا ایمان سچا تے سچا عقیدہ اسے دا ہے جدا تعلق حضور دی نسل نال بھی ہوئے حضور دی اصل نال بھی ہوئے حضور دے گھر والے نال بھی ہوئے حضور دے در والے نال بھی ہوئے حضور کریم آقا دے موڈیا تے مان والے نال بھی ہوئے تے جے دے موڈیا تے میرے حضور میں جامن اس نال بھی تعلق ہوئے اللہ اکبر میرے دوستو میرے پیر سیال نے مینوں اے سکھایا سادات موجود ہیں جات ویکھن شجرہ پڑھن حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ددیال ہیں حضرت مولا علی آپ دی والدہ مائدہ حضرت بی بی ام فروا جنہوں اصل انہوں فاطمہ ہے اور ام فروا لکھا گیا ہے حضرت امام جعفر صادق دے دادا مولا علی ہیں اور نانا سیدنا ابو بکر صدیق ہیں میرے پیر سیال نے دسیا شاہ جی جدو سیدہ دے دروازے تے جاؤ تے دعا مڑینج منگو توڑے نانکیاں دی بھی خیر ہوئے توڑے دادکیاں دی بھی خیر ہوئے اسی پیر سیال دے غلام حقیقی طور تے سیدہ دے نوکر آئے کہ سیدہ دے دادکیاں بھی مننا لیا سیدہ دے نانکیاں بھی مننا لیا سبحان اللہ اسی جدو ہی دعا مانگنے ہیں اسی ہی دعا مانگنے ہیں کہ توڑے دادکیاں دی بھی خیر ہوئے توڑے نانکیاں دی بھی خیر ہوئے
میرے دوستو حضور کریم آقا نے اپنی اہل بیت نو کشتی دی مثال دیتا کہ میری اہل بیت کشتی ہیں جیڑا انہیں وہی سوار ہو سی او منزل تے پڑ سی اور اپنے صحابہ نو ستارے آکھیا کہ میرے صحابہ ہدایت دے ستارے ہیں ایک دے پچھو ہی لگ سو کامیاب ہو جا سو. میں ایک غیرت والی گل دسنا چاہنا جیڑی میرے پیر سیال دی وجہ تو میں عطا ہوئی کہ یاد رکھو اے جی میں گدڑ ہے نا گدڑ اے آسمان وال کوکا مرنن منہ کر کے تارے وال منہ کر کے کوک دین تے انہاں دے کوکڑ نال نہ انہاں تاریاں دی شان گھٹدی ہے نہ چمک گھٹدی ہے نہ دمک گھٹدی ہے نہ روشنی گھٹدی ہے نہ نیویں ہوندے انہاں صحابہ ہدایت دے ستارے تے جڑے انہاں وال منہ کر کے کوکڑ انہاں دے کوکڑ نال نہ انہاں دی شان گھٹدی ہے نہ انہاں دی شان گھٹدی ہے نہ انہاں دی شان گھٹدی ہے نہ انہاں دی آن گھٹدی ہے نہ انہاں دی عظمت گھٹدی ہے. او آج بھی چمکدے پئے نے واہ واہ او آج بھی چمکدے پئے نے. ایو میرے پیر من دسیا یاد رکھو نبی پاک دی نسل دا بھی نوکر بن نبی پاک دی اصل دا بھی نوکر بن. تے اج میں اپنے پیر دے نال آ تے تانوں وی یہ گل دسیندا پیا جیڑی مینوں پیر سیال دسی کہ یاد رکھو نبی دی آل دا بھی نوکر بن نبی دے اصحاب دا بھی غلام بن تا تیری یہ محبت کامل ہے. اللہ پاک کول دعا ہے اللہ پاک میرے حضور پیر سیال نو صحت اور تندرستی عطا فرمائے آپ دا بھان آباد فرمائے آپ دا سایہ رحمت غلامت تا دیر قائم اور دائم رہے. وما علینا الا البلاغ المبین. کیا کہنے شاہ جی بڑا جملہ خطاب ہے کہ سیداں دے نانکیاں دی بھی خیر ہوئے تے دادکیاں دی بھی خیر ہوئے تے میں آنا سیداں دے پیر دی بھی خیر ہوئے. ہیں آج بھی صدیق و عمر زندہ جہاں میں محبوب کے قدموں میں بقا ہے کہ نہیں ہے. لکھتے رہے عباس کے بازو یہ ترانہ کٹ مرنا کسی پہ یہ وفا ہے کہ نہیں ہے. گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصاں راہ پیر کامل کاملاں راہ رہنما اس سے عظیم سیداں کے پیر دی بارگاہ مفتی دورہ حضرت علامہ جناب مفتی محمد رمضان سیالوی صاحب خطیب اعظم حضرت داتا گنج بخش غریب نواز رضی اللہ تعالی عنہ اپان کے اور اپنے خوبصورت اور پیارے ملفوظات تو نوازن کے جناب مفتی محمد رمضان سیالوی صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حج پال حج ونصلي ونسلم على رسوله النبي الأمي الكريم وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء ملته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. وقال تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. لائق صد عظیم جملہ غلامان پیر سیال لجپال غریب نواز علماء و مشائخ اور غلامان پیر سیال لجپال دے اکھاں دی ٹھنڈک سبحان اللہ ایمان دی تازگی تے حضور پیر سیال لجپال غریب نواز دے فیض اور کرم دا مظہر بھی تے مرکز بھی. کیا کہنے حضور پیر سیال لجپال غریب نواز دی زیارت دی سارے غلاماں سب تو پہلے بہت بہت مبارک. خیر مبارک. قرآن مجید فرقان حمید دی جڑی آئے کریمہ میں آپ دے سامنے تلاوت کی تھی کہ وہ آیت ہے جڑی ہر نمازی اپنی ہر نماز دی ہر رکعت وچ پڑھتا ہے.
اور اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کردا ہے اہدنا الصراط المستقیم کہ مولا کریم تو سانو سدھے رستے تے چلا. پہلی گل یہ سمجھن والی بھئی نماز پڑھن والا اکیلا ہوندا ہے، کلا ہوندا ہے، لیکن جدوں یہ دعا کر رہا ہے تے دعا دے وچ اس واحد متکلم دا صیغہ استعمال نہیں کیتا. اللہ کریم تعلیم یہ فرمائی کہ دعا تو کرنی تے اپنے لئیے ہونا تے اے چاہیے کہ تو اے آگ کہ مولا مینو سیدھا رستہ دکھا. سبحان اللہ. لیکن حکم ملیا کہ اے نہیں کہنا کہ مینو سیدھا رستہ دکھا، سیدھے رستے تے چلا، بلکہ حکم اے ملیا کہ کہہ تو اہدنا. کیا کہنے؟ سبحان اللہ. کہ مولا کریم تو سانو ساریاں نو سیدھے رستے تے چلا. سبحان اللہ. یہ وچ کی راز ہے، کی حکمت ہے کہ کہن والا کلا، اکیلا تنہا، سبحان اللہ. لیکن تعلیم اے، حکم اے، امر اے کہ جدوں دعا کرنی تے اے نہیں آکھنا کہ مولا مینو سدھا رستہ چلا، بلکہ دعا اے کرنی مولا سانو ساریاں نو سدھے رستے تے چلا. سبحان اللہ. یہ وچ کی حکمت ہے، کی راز ہے کہ باقیاں نو نال شامل کیتا گیا. راز اور حکمت ہک اے کہ بندے جدو تو دعا مانگ رہا ہوئے گا تو دعا منگن تے پابندی تا کوئی نہیں، جڑا مرضی منگے، جدو مرضی منگے، جتھے مرضی منگے. لیکن ہو سکتا جدو تو اکلا دعا منگے تیرے گناہ، تیری نافرمانیاں، تیری بد عملیاں، تیریاں کمیاں، تیریاں کوتاہیاں تیری دعا دے قبول ہون دے وچ رکاوٹ بن جان. اور ہو سکتا کہ تیری اے دعا جدو تو کلا منگے تے تیری دعا تیرے سر تو اتے بھی نہ جا سکے، تیری دعا قبول ہون دے قابل نہ ہوئے تیری ذات دی وجہ تو. تے بندیا تینوں حکم اے ہے کہ اپنی دعا دے نال باقیاں نو شامل کر لے. کوئی نہ کوئی تے انج دا ضرور ہوئے گا جے دی دعا قبول ہونی جدو تو انہوں نال ملا کے دعا کرے گا رب او دے صدقے تیری دعا بھی قبول. اللہ سبحان اللہ. بنیاد جیڑی میں عرض کی تھی وہ اکٹھے ہون دی، نال لے کے چلن دی، دعا دے بھی شامل کرن دی کہ دوجیاں نو شامل کر کے جدوں عرض کرو گے تے اللہ رب العزت ضرور کرم فرما دے گا. سبحان اللہ. انہیں سارے غلاماں لئی توجہ طلب. ہر مرید نو اپنے پیر نال محبت، احترام، عقیدت فرض ہے بے شک. اور جدوں تک انہوں اپنے شیخ، اپنے پیر و مرشد دے نال عقیدت و محبت نہیں، وہ مرید ہی نہیں ہو سکتا. کیونکہ مرید ہے ہی ارادت دا نام. واہ واہ. مرید ہے ہی ارادے دا نام، اور اے ارادہ مرید والوں چاہیدہ. سبحان اللہ. مرید والوں مطلوب ہے کہ انہوں عقیدت اور انہوں محبت ہونی چاہیے، انہوں ادب اور ادا احترام اپنے شیخ دے نال ہونا چاہیے. ہو سکتا کوئی بندہ مرید ہون دا دعویٰ کرے، بڑی توجہ طلب بات اس ہزاراں دے اجتماع وچ، لیکن ہو سکتا او دی عقیدت اس لیول دی، اس درجے دی نہ جا سکے کہ اپنے شیخ دی بارگاہ قبول ہو جائے. اج اے اجتماع چند 100 دا نہیں، چند ہزار دا نہیں، ہزاراں غلامان پیر سیال لجپال دا ہے. بس سمجھ لو یقیناً ایک نہیں، 2 نہیں، 50 نہیں، 100 نہیں، ہزاراں ایسے موجود ہونے جنہاں نو اپنے
پیر دے نال کامل محبت اور پیار ہونی ہے. جب انہاں نوں نال ملا کے اپنے پیر دی زیارت کرو گے, اپنے پیر دی غلامی دا دم بھرو گے, اکلیاں کریں گے تے شاید قبول ہوے نہ ہوے, لیکن جب سارے نوں ملا کے کرو گے تو یقیناً قبول ہو جائے. کمال ہے, سبحان اللہ. آپ چوکس رب نے سارے نوں فرمایا شامل ہو کے اللہ دی بارگاہ دعا کرو تے شامل ہو کے اپنے شیخ دے فیض دی طرف متوجہ ہو جاؤ. آمین. تو سوال یہ ہے کہ بندہ ہر کوئی رب دا اور تسی کہندے ہو کہ جناب سارے نوں نال ملا کے چلو, دوجے نوں بھی شامل کرو, انہاں نوں اپنی دعا شامل کرو, محبت میں شامل کرو, عقیدے میں شامل کرو. آخر گل عقل یہاں کیوں نہیں بندی؟ گل عقل یہاں اس کو نہیں بندی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک کو سامنے رکھ, تفصیلی حدیث پاک عرض نہیں کردا. بنی اسرائیل دے 99 بندے دا قاتل اللہ نے دل وچ پا دیتا کہ میں نے توبہ کرنی چاہیے, معافی منگنی چاہیے. کسی خشک ملا کو جا کے پوچھا کہ جناب 99 بندہ قتل کیتا ہے, کوئی میرے لیے بھی کوئی بخشش ہے, کوئی توبہ کوئی قبول ہونے دی کوئی امید ہے؟ کیونکہ خشک ہے گا سی. انہیں کہا 99 بندے دا قاتل تے توبہ 99 تے پہلے کیتے سی, ایک اور انہوں بھی پھڑکا کے 100 پورے کر دیتے. اللہ اکبر. دعا منگیا کرو اللہ تعالیٰ کسی خشک مولوی دے واہ نہ پا دے. آمین. فرق دستا چلا جس نو اللہ دے ولیاں نال محبت نہیں, جس نو اللہ دے ولیاں نال محبت نہیں, جے دے دل دے وچ اللہ دے اولیاء دی محبت نہیں, جے دے دل دے وچ اولیاء دی تعظیم اور تکریم نہیں, جے دی گفتگو دے وچ اللہ دے ولیاں دا ذکر نہیں, جے دی تقریر دے وچ اللہ دے اولیاء دی شانہ دا بیان نہیں, جے دی تعظیم جے دی تکریم اولیاء دے نال نہیں, او وقت دا جتنا وڈا عالم کیوں نہ ہو جاوے یقین رکھو خشک ملنا ہے. جنہوں اللہ دے ولیاں نال محبت ہے, سبحان اللہ, علم نفع بخش دینے والا انہوں بھی وہی ہے, دی ذات لے. سبحان اللہ. 100 پورا کر دیتا, نا امید پھر بھی نہ ہویا. تو اللہ دے کسے نیک بندے, کسے صاحب نظر کول, کسے صاحب دل کول, کسے صاحب عشق کول, کسے صاحب نسبت کول, کسے صاحب احترام کی بارگاہ چلا گیا. حدیث پاک دے لفظ نے جب چل کے کیا نا کہ جناب میرے لیے بھی کوئی توبہ ہے, تو نبی پاک علیہ السلام ارشاد فرماندے نے, انہوں نے فرمایا بھی تیرے تے تیرے رب دے درمیان کون رکاوٹ بن سکتا؟ تیرے تے تیرے رب دے درمیان کون رکاوٹ بن سکتا؟ لیکن تینوں ہن ہیلا کرنا پینا, تینوں کوئی طریقہ اختیار کرنا پینا. براہ راست اگر تو سدھا منگے گا تے تیرے 100 قتل درمیان ایک دیوار نے تینوں ایک طریقہ دسنا, ایک ہیلا دسنا کہ اللہ تعالیٰ تیری توبہ قبول کر لے گا. سبحان اللہ. کی ہیلا کی طریقہ کہ فلاں بستی چلا جا, اتھے کچھ اللہ والے رہندے ہیں, واہ, تو جا کے کی کر انہاں بچ بڑھ جا, انہاں نال رل جا, انہاں دی خدمت چلا جا, اتھے جا کے اللہ دی بارگاہ توبہ کر, اللہ تعالیٰ تیری توبہ قبول فرما لے. سبحان اللہ. ہن سوال یہ ہے بھئی اتنا سفر کیتا, پہلے بھی ایک کول گیا پھر بھی گیا, وہ جتھے 100 بندہ رہندا ہے, جتھے اللہ دے ولی رہندے ہیں, جتھے نیک بندے رہندے ہیں, کیا اتھے خدا کوئی ہور سی؟ جتھے کھلوتا سی اتھے خدا کوئی ہور ہے؟ نہیں. بندہ بھی ہوا, رب بھی ہوا, اتھے بھی رب ہوا, اتھے بھی او دے کولو منگنا, اتھے بھی جا کے او دے کولو منگنا. پہلی گل تو ایک پتہ چل گئی کہ جس وقت اللہ دے ولیاں دی بارگاہ دے وچ چلنا شروع کر دے دیئے, انہاں دی بارگاہ بھی زیارت لئی سلام پیش کرن لئی جدوں قدم چکنا شروع کر دے دیئے تے ہر قدم تے اللہ دی رحمت شامل ہو جاندی ہے, اور انہاں دی زیارت دی نیت کر کے جانا اے اللہ نو بھی پسند ہے, اللہ دے محبوب نو بھی. سبحان اللہ. سبحان اللہ. سفر شروع کر دیتا, تھوڑا دور چلیا سی, اللہ دا امر آ گیا, موت آ گئی اور اتھے ڈگ گیا.
ہوں جنت لے جان والے فرشتے بھی آ گئے اور دوزخ لے جان والے فرشتے بھی آ گئے. واہ واہ. انہاں دوہاں دے درمیان ہو گیا مکالمہ. جہنم لے جان والے آکھن گے جناب اسی لے کے جانا 100 بندے دا قاتل ہے. جنت والے کہن بندہ تے 100 بندے دا قاتل ضرور ہے لیکن اے تو ویکھ جا کدھر رہا سی. جا کدھر رہا. واہ واہ. سبحان اللہ سبحان اللہ. اور محبت والی گل حالانکہ پہنچیا نہیں. واہ واہ واہ. کیا کہنے. حالانکہ پہنچیا نہیں اس جگہ تے حاضر ہویا نہیں جا کے توبہ کیتی نہیں صرف ٹر پیا. صرف ٹر پیا. واہ واہ. نیت کر کے انہاں وال جان دی نیت کر کے صرف ٹر پیا. پہنچیا نہیں جا کے توبہ نہیں کیتی اللہ دی بارگاہ چ رو کے التجا نہیں کیتی. سفر شروع کیتا تے رحمت دے فرشتے آ گئے. ہن ساڈا ہے. اللہ اکبر اللہ اکبر. سبحان اللہ. ہن اسی لے کے جانا. وہ کہن 100 بندے دا قاتل ہے. اللہ رب العزت نے اپنی حکمت دے مطابق ایک اور فرشتہ بھیجا. فرمایا جا انہیں فیصلہ کرا کے. فیصلہ بخشنا جو سی کرم جو فرمانا سی اپنے ول اپنے محبوبہ ول ٹرن دی لاج جو رکھنی سی. اپنے محبوبہ ول ٹرن دی لاج جو رکھنی سی. اس واسطے کسی اور نو بھیجیا بھئی دوویں اپنی جگہ میرے قانون دے پابند دوویں ٹھیک نے لیکن جا فیصلہ کر کے آ. فیصلہ کی کر. اس نے آ کے کی فیصلہ کیتا. انہوں نے کہا کہ جناب زمین دی کر لو پیمائش. سبحان اللہ. توجہ طلب سمجھن والی گل. زمین دی کرو پیمائش. اگر تے نیک لوگاں دے نزدیک ہے انہاں دے زیادہ نیڑے ہے تے جنت والے لے جانا تے جے انہاں تو دور ہے تے دوزخ والے لے جانا. کوئی نہیں سمجھے جملہ نہیں کی کہے. اگر اللہ والیاں دے زیادہ نیڑے ہے تے جنت والے لے جانا. کیا بات ہے. تے اگر انہاں تو دور ہے تو دوزخ والے لے جانا. واہ واہ. سادی جی مثال ایک دے کے اس نیڑے نو سمجھا دینا. چکی اج کل تے بجلی دا دور آ گیا. بزرگ موجود نے ایسا بھی دیکھی. چکی دے 2 پڑ ہوندے نے پارٹ جنوں کہندے نے. کمال ہے. انہاں دے درمیان وچ ہوندی کلی. واہ. جے دے اوتے اتلا پڑ پھردا ہے جیڑا دانا اس کلی دے نال لگ جاوے ہائے ہائے چکی ساری دیہاڑ چلدی رہے. واہ واہ. وہ دانا پسدا نہیں. نہیں. کیا کہنے. سبحان اللہ سبحان اللہ. ساری دیہاڑ چکی چلدی رہے دانا نہیں پستا. واہ واہ. جیڑا دانا اس کلی دے نال جڑ گیا ہے انہوں او پی سکدا نہیں. جیڑا اللہ ولی اللہ دے نیک بندیاں دے نال جڑ گیا جیڑا انہاں دی غلامی چاہ گیا جنہیں انہاں دی بیعت کر لئی جنہاں انہاں دے نال نسبت قائم کر لئی زمان میں جتنے مرضی فساد آ جان جتنے مرضی فتنے آ جان اور نہ وہ دے ایمان نو کوئی نقصان پہنچا سکتے نہ وہ دی کوئی جان نو. اللہ سبحان اللہ. جی وہ کچھ نہیں ہوتا. سبحان اللہ سبحان اللہ. ساری زندگی وہ دا ایمان بھی بچیا رہندا وہ دی جان بھی بچی رہندی. وہ پسدا نہیں مڑ. وہ پسدا نہیں. انہوں کوئی کچھ نہیں آدھا. نہ کوئی شیطان کہہ سکتا ہے تو نہ کوئی شیطان دا چیلا انہوں کچھ کہہ سکتا ہے. اللہ. اگر تے اللہ دے ولیاں دے نیڑے تے جنت والے لے جاؤں. ہن دیکھو حقیقتاً کی سی حدیث پاک وچ آیا کہ انہیں تھوڑا جا سفر کیتا سی. تھوڑا جا سفر کیتا سی. حقیقتاً واقعتاً وہ اللہ علیہ دی بستی تو دور سی. پیچھے سفر تھوڑا کیتا اگے سفر زیادہ سی لیکن اللہ تعالیٰ جب وہ بخشنا چاہے پھر میں جملہ دوہرا رہا ہوں اپنے نیک بندیاں وقت ٹرن دی لاج جو رکھنی سی ٹر جو پیا پہنچیا بے شک نہیں اپنے نہیں لیکن اللہ دے بندیاں دی زیارت کرن لئی انہاں دی مجلس وچ بیٹھ لئی تو ٹر جو پیا. اللہ نے ٹرن دی لاج رکھنی سی. بظاہر اللہ دی ولیاں دی بستی تو دور سی. اللہ تعالیٰ نے زمین نو حکم دیتا. زمین نو حکم دیتا. کی حکم دیتا؟ جیڑے پاسے ولیاں دی بستی سی ادھر سی فاصلہ زیادہ انہوں حکم دیتا وہ تو سکڑ جا.
تو نیڑے ہو جا. کی مطلب بندہ بے شک دور سی, محبت کرن والا بے شک دور سی, لیکن انہوں ہن اگوں نیڑے کرنا ساڈا کام ہے. ہائے ہائے واہ واہ. نیڑے کرنا ساڈا. زمین نے حکم دیتا کہ کھچ لے انہوں. زمین نو سکھن دا مطلب سمجھ دیو نا کہ وہ دی لاش پئی ہے زمین تے, وہ ٹر سکدا نہیں, اٹھ کے جا سکدا نہیں, چونکہ ٹریا انہاں دی زیارت دی نیت نال ہے. حکم ملیا زمین نو کہ سمٹ جا, اینو کھچ کے اللہ والیاں دے نیڑے کر لے. سبحان اللہ. تے پچھو فاصلہ ود گیا تے جدوں پیمائش کیتی نا جناب تے ایک گیٹ زیادہ نہیں, ایک گیٹ صرف, ایک بالشت اللہ والیں دی بستی دے نیڑے نکلیا. فیصلہ ہو گیا 100 بندیاں دا قاتل اللہ دے ولیاں دی زیارت لئی ٹر پیا. رب نے ٹرن دی لاج رکھی. کمال ہے. ٹرن دی لاج رکھی, محبت دی لاج رکھی, توبہ کرن دی نیت دی لاج رکھی, نیک بندیاں وال جان دی لاج رکھی. زمین نو بھی سمیٹ کے بندے نو بھی نیڑے کر لیا. تے بندے نو نیڑے کرن دا مطلب پتہ کیجئے, ویکھنے چ وہ اللہ دے ولیاں دے نیڑے ہو رہا, لیکن رب بخش کے اے دس رہا کہ جڑا اللہ دے ولیاں دے نیڑے ہو رہا او ویکھنے تے اللہ دے ولیاں دے نیڑے ہو رہا, لیکن حقیقت جو خود اللہ دے نیڑے ہو رہا. اللہ رب نے بخش دیتا, کرم فرمایا, جنت والے فرشتے لے گئے. واپس پلٹو, دعا منگنے ہیں مولا اہدنا الصراط المستقیم. کمال ہے. سبحان اللہ. مولا سیدھے رستے تے چلا, سانو سارے نو چلا, سانو سارے نو چلا. اور اے صرف, اور اگلی گل, وہ اتھے پہنچیا نہیں, انہوں نے ویکھیا نہیں, انہوں دی زیارت نہیں کیتی, انہوں دے نال مل کے کو اللہ توبہ نہیں کیتی, نمازہ نوافل نہیں پڑھے, صرف سنیا کہ اتھے اللہ دے نیک بندے رہندے, ٹر پیا. اللہ نے ٹرن دی لاج رکھی ہے. میں تسی کتنے خوش نصیب ہاں کہ صرف اتھوں نیت کر کے ٹرے ہی نہیں, رب نے پہنچا بھی دیتا ہے, اپنا مرشد وقا بھی دیتا ہے, نسبت قائم کر بھی دیتی ہے. اور انشاءاللہ العزیز اس حدیث پاک تو ثابت ہو رہا کہ جڑا اللہ دے ولیاں مر چند قدم چل پیندا ہے, اللہ انہوں محروم نہیں رکھدا. تو جڑا ہاتھ ہاتھ دے کے وعدہ کر لوے, جڑا زیارت جڑا صحبت جا جاوے, جڑا نظر ٹچ جاوے, انشاءاللہ اتھے دنیا تے بھی او دا بیڑا پار ہے, او دے حشر اس بھی ہاتھ پال, ہاتھ پال. واہ واہ واہ. سبحان اللہ. سبحان اللہ. اور اے او نسبت ہے, سبحان اللہ, اے او نسبت ہے جس نسبت تے اسی تسی جتنا بھی ناز کریے کام ہے. سبحان اللہ. کوئی سیاسی رہنما ویکھ رہے ہونا, بڑی بڑی جگہ تے جا رہے ہونا کہ ہزارہ دنیا اے نہ نوٹ دے زور تے آئیے, نہ نوٹ دے زور تے آئیے, تو نہ ووٹ دے لالچ چ بلائی گئی. اے اللہ دے ولی دی محبت چاہیے, جنہوں دنیا شیخ الاسلام والمسلمین, قمر الملت والدین, جنہ ولیاں دے سر دا تاج, بے شک انہاں دا امام زمانے نے تسلیم کیتا, اپنے بھی منیا, پرایاں بھی منیا. کہ دنیا تو پردہ کرن تو بعد, بظاہر نظرہ تو اوجل ہون تو بعد, اگر مقبولیت اتنی ہے تو سمجھ جانا چاہیے نا. واہ واہ. سمجھ جانا چاہیے نا, سور لگ جانی چاہیے, سمجھ لگ جانی چاہیے. بے شک. میرے حضور شیخ الاسلام والمسلمین کی خدمت شخص آیا, آ کر کہنے لگا جناب کی تُسا ہے, ساری دنیا آ رہی ہے, سمجھ آگے کو مزار تے جا رہی ہے, کو کتے جا رہی ہے, کو کتے جا رہی ہے. سمجھ گئے کی میں آپ نفل ادا فرما رہے سن. فرمایا ٹھہر جا, جدو سلام پھیرا تو صرف اتنا جملہ فرمایا, فرمایا کوئی گل تے ہے کہ رب انہاں دی مٹی نو بھی سلام کرا رہا ہے. کوئی گل ہے نا. میرے ٹی وی لائیو پروگرام تے میرے کو کسے پوچھا کہ جناب ایک قبر تے مزار وچ کی فرق ہے, قبر تے مزار وچ کی فرق ہے. میں نے کہا تواڈے مرن تے قبراں بندیاں, ساڈے جان تے مزار بندے. کیوں؟ قبر ہو جنوں ٹھڈے وجن, جہدے تے آن والا کوئی نہ ہوئے. مزار جائے زیارت کہ جہدی زیارت کرن لئی میرا ایمان میرا ایقان کلیئر ہے کہ دنیا تے افراد انسان تے آندے ہی نے. خدا دی قسم اٹھا کے کہنا انہاں پاک لوگاں دی مزار دی زیارت لئی اللہ فرشتیاں نوں بھی بھیجدا کہ دا. سبحان اللہ.
جا کے ویکھ کے آ اے بندے اہدنا الصراط المستقیم، مولا سانو سیدھے رستے تے چلا۔ مولا سیدھا رستہ کیڑا؟ ہو سکتا کوئی اپنے علم نال، اپنی تحقیق نال، اپنے انداز نال کو کہہ لے کہ جناب اے سیدھا رستہ نہیں، جناب اے سیدھا رستہ، کوئی کہے کہ جناب ادھر جان والا سیدھا رستہ، کوئی کہے ادھر جان والا سیدھا رستہ۔ قرآن پاک نے، میں وضاحت کر دیں گا نہ لے کے تمہیں دساں گا، قرآن پاک کی فرماندا صراط الذین انعمت علیہم، مولا کہ راہ انہاں لوگاں دا جنہ تے تیرا انعام ہویا، جنہ تے تیرا انعام ہویا۔ مولا کریم ہو سکتا گڈی والا سوچے میرے تے بڑا انعام ہے، مربے والا سوچے میرے تے بڑا انعام ہے، چنگے سوٹ والا سوچے میرے تے بڑا انعام ہے، چنگی ٹور والا سوچے مولا میرے تے بڑا انعام ہے۔ اللہ نے فرمایا نہیں، میں دسنا کہ انعام کنہ تے ہیں، اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ تفصیل جان دا وقت نہیں، میں صرف اپنے شیخ کی بارگاہ وچ نذرانہ ہے محبت پیش کرنا۔ کوئی کہندا ہے کہ جناب او سیدھا رستہ جان والا اور رائے ونڈو جان والا سیدھا رستہ ہے، وہ فلانی جگہ جان والا سیدھا رستہ ہے، نہیں۔ قرآن پاک کی فرماندا ہے جتھے اللہ دے ولیاں دا ڈیرا ہے والصالحین، جتھے اللہ دے اولیاء دا ڈیرا ہے، جتھے ولیاں دے نال محبت کرن والیاں دا ڈیرا ہے، جتھے انہاں دا مسکن ہے، وہ زمین تے اتے ہون تاں بھی اللہ دی نشانی نے، زمین دے اندر چلے جان تے تاں بھی اللہ دی نشانی نے۔ تے جڑا انہاں ول جان والا ہے، سبحان اللہ، جڑا انہاں ول جان والا ہے، حدیث پاک سامنے رکھو، گھرو چنگی نیت کر کے چلنا ساڈا تہاڈا کام ہے۔ اگے اعلان یہ ہے کہ لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں۔ سمجھ آ گئی؟ ہاتھ چ ہاتھ دینا ساڈا کام سی، ارادت رکھنا ساڈا کام سی، ہاتھ چ ہاتھ دینا ساڈا کام سی۔ ہن اگلا کام سائیاں دا، تے سائیاں دا اعلان دنیا چ کہ لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں۔ اللہ تعالیٰ انہاں پاک لوگاں دی محبت عطا رکھے اور انہاں دے نقش قدم تے چل کے انہاں دی صورت و سیرت دا محور بن کے خدا نے کامیابی اور عزت عطا فرمائے۔ سبحان اللہ۔ کما شرکت دی توفیق عطا فرمائے۔ تو اللہ تعالیٰ نے دعا قبول کی تھی، میں تمہارے سامنے حضور شیخ الاسلام دی نواز دی کانفرنس سے شریک ہوں جو گواہ۔ میں ایک میری دعا ہوگی کہ میں ہر وقت ہر مسلمان کروں کہ اللہ تبارک و تعالیٰ بے اولادوں اولاد نرینہ عطا فرمائے، بے روزگاروں نیک روزگار عطا فرمائے، بیماروں شفا کامل عطا فرمائے۔ اللہ تعالیٰ اپنے حمید سرکار کا میں نے اس سے دے سیدھے راستے پر چلنے کی توفیق عطا۔ مصطفیٰ جان رحمت پہ حد سلام، شمع فض میں ہدایت پہ حد سلام۔ سارے احباب حضور کی صحت کا بھی خیال کرنا ہے تے اگے بدنا نہیں تے شور بھی نہیں پانا۔ میں بڑا ادب نال اپیل کرتا رہا ہاتھ بن کے۔ سٹیج والے مہربانی کریں، سٹیج والے دوست پیچھے ہٹ جائیں، مہربانی کرو، مہربانی کرو۔
कुतब मारो कोई छोरा तू अब डालोगे वो दिन तेरा कर्म दूर गया तेरा पीर सिया जी जी कर कैम मिसाल छुड़े दे जाते
دے ایک چھٹ جبال چھڑے منظور جے پس چھوڑے او دکھ سارے ڈال چھڑے نے ہکا چھاتڑی تو رادی او جدو پالج پال چھڑے
کمر سونے دا نال نی ویکھو رنگ لگ گئے نی ویکھو رنگ لگ گئے ارے کمر سونے دا نال نی ویکھو رنگ لگ گئے نی ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے نی ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے او من کبھی کوئی لال تو باتے کوئی لال تو باتے کوئی میرے سامنے آوے میرے سامنے آوے میرے پیر سیال تو باتے لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے او لجپالا دا لجپال نی ویکھو رنگ لگ گئے ویکھو رنگ لگ گئے لجپالا کرم کما چھڈیا